5 فٹ گبھرو تے ملھاں ماردا وڈیاں، چونہہ چونہہ جاپھیاں تے پاؤندا اے کبڈیاں۔ لو کیہنے ٹچ کروگا؟ ایدھرلے پاسے کپتان ستار کرا جی ریڈ تے جاپھی وی کیہڑی اڈی دا لگا، اوہ دھکے وجدے ہوئے۔ تے منڈے دی انگل کھڑی دسدی اے کہ توں چونگھیا مجھاں بوریاں دا۔ لو اگلی ریڈ تے منڈا پجیا، چھوٹا جیہا قد ہے تے پاؤندا کبڈیاں۔ اوہ پریس مار کے منڈے نے کہیا، "نا، don't touch me, I hate you." لو اگلی ریڈ تے۔ تے پوائنٹ ہو گیا ساہی دا۔ لو فیر ریڈ کیہڑا منڈا پاؤگا؟ لو منڈے دی ریڈ پے چکی آ تے اگے ہویا سی جٹ۔ لو کنگ جاپھی دے ناں توں جانیا جاندا یار۔ چھوٹی ویسی، چھوٹا ویسا تے وڈا ویسا، دوویں کنی دے ویر کھڑے آ۔ لو جیہنوں کھیڈ پسند آؤندی، اویس کنگ دی تاڑی مار کے دسو ذرا کہ اویس کنگ دی کھیڈ نال کیہنوں کیہنوں پیار آ یار۔ پیسے پھڑ بھائی، پیسے پھڑ، پھڑ۔ ہو گیا ساہی دا۔ لو فیر اگلی ریڈ پے گئی آ۔ پچھے جا لین پچھے۔ تھوڑی جیہی ٹیم ہوئی آ۔ لو چونہہ جاپھیاں دی بنی ہوئی چین آ تے کیہڑا ڈک پاؤگا؟ کدے سجے کدے کھبے، ٹچ مارن دی کردا کوشش۔ لو ساہ جی غور کریے ذرا۔ لو ایدھرلے پاسے 2 نمبر تے لگا منڈا کہ جیویں ویسے مکھن صاحب کہندے کہ 2 نمبر دا دھندا وی ماڑا تے 2 نمبر دا بندہ وی ماڑا، پر آہ بندہ تھوڑا تگڑا لگدا۔ بغلاں بھرن دی کردا کوشش، پوائنٹ ہو گیا ساہی دا۔ لو فیر ریڈ۔ گپی دا کچھا پایا منڈے نے تے پاؤن چلا کبڈی تے اگے اویس کنگ، چھوٹا ویسا تے نال ہی سجی کنی تے لگا منڈا، گٹ تے ٹیم ملی آ۔ اوہ ڈاج بھاج کردا منڈا، اوہ سوہنا لاہ کے ماریا۔ لو جانی سنیارے دا بھتیجا اے منڈا، جانی سنیارا انٹرنیشنل اسٹار عباس بٹ the شاگرد، اوہدا بھانجا وی اے منڈا، شاگرد وی اے۔ لو اوہ ریڈ تے عبدالستار کالا۔ لو کاشی سندھو بھائی گراؤنڈ چ ٹیم لے کے پجو تے نال ہی نویں لاہور والے منڈے جتھے وی یار ٹیم لے کے گراؤنڈ چ آ جاؤ، بڑی چیز دا اعلان کرن ڈئے آں۔ تے پوائنٹ عبدالستار کالے دا۔ لو فیر ریڈ، ایدھرلے پاسے ریڈ پے چکی منڈے دی، ہرا جیہا کچھا پایا منڈے نے تے اگے اویس کنگ کنی تے آ گیا خود کہ جپھا لاؤنا کدے لاؤنی ڈھاک مترو، پی کے ددھ کھا کے خوراک مترو۔ چھوٹا ویسا لگا منڈے نوں تے ریفری صاحب مسلے دسوگی کہ پوائنٹ کیہدا ہوؤگا۔ ساہی the number جی، تے ماردا تھاپیاں۔ لو ایدھرلے پاسے سپراواں دے منڈے دی ریڈ پے چکی اے تے دیکھاں گے کیہو جیہا کمال کروگا، کیہڑا جیہا وی کمال دے جپھا لاؤگا۔ تے ساہی نے کمال کر دتا، کمال دی ریڈ مار دتی اے۔ لو ایدھرلے پاسے جانی سنیارے دا بھانجا ریڈ پا رہیا۔ میں دوائی لینی اے یار۔ اچھا، میں اک منٹ۔ آئی جا، آئی جا، ایتھے آئی جا۔ نویں لاہور دے یار جنے وی پلیئر آ، ہائی ایسٹ تے آ کے اپنے کپڑے لاہو تے کچھے پا کے گراؤنڈ چ آؤ۔ ایدھرلے پاسے ریڈ پے گئی آ منڈے دی، کالا کچھا پایا تے چونہہ جاپھیاں دے خلاف لیا منڈے نے۔ کدے سجے کدے کھبے ٹچ ماردا۔ دیکھدے آں کیہڑا جاپھی کمال دا پایا، پر اوہ اتوں ہی ٹپ گیا منڈا۔ کہندا، "I hate you, don't touch me." بھج گیا۔ لو ایدھرلے پاسے فیر ریڈ۔ اویس کنگ، چھوٹا ویسا تے دیکھدے آں کیہڑا نوجوان کمال دا جپھا لاؤگا، کون کمال کروگا؟ او کمال، کھیڈ کبڈی دا کمال۔ او جاپھی جنج ہے جیہڑا لگا، ایہدے دند نوں کیڑا لگا۔ لو شمسی دی کبڈی اے، شمسی فیر ریڈ تے آ گیا تے ہلا بولدا منڈا چونہہ جاپھیاں تے۔ دیکھدے آں کیہڑا نوجوان ڈک پاؤگا، اس اڑیل ورکے نوں نتھ پاؤگا۔ اوہ 2 نمبر تے لگیا منڈا، کجھ پٹن دی کردا کوشش، پر شمسی دے دھکے ویکھ ذرا، ویکھ چڑھائی۔ اوہ پوائنٹ شمسی دا ہو گیا۔ کدے سجے کدے کھبے، جھٹانیاں جیہیاں ماردا۔ اچھا، اچھا وا۔ لو فیر جانی سنیارے دی بھانج اگے اویس کنگ، چھوٹا ویسا تے نال ہی اور جاپھی سینٹر دے میرے لگی۔ کھڑے آ لگدے۔ اوہ بگلا بھریاں ویسے، چھوٹے ویسے۔ اوہ جانی سنیارے دے بھا دا ہو گیا۔ کہ منڈے دی انگل پھڑی پئی دسدی اے، ددھ چنگیا ہے مجھاں بوریاں دا، ددھ چنگیا ہے مجھاں بوریاں دا۔ ایدھرلے پاسے فیر ریڈ پے چکی اے۔ ٹچ ماریا سجی کنی تے۔ اوہ شولو ماردا ہے منڈا۔ کہ ہسدا اے رہندا، نخرے جیہے کردا۔ سوہنا اے نا، تاں کردا۔ لو اویس کنگ کنی تے آ گیا یار۔ جیہڑا جیہڑا دل کردا کہ اویس کنگ جپھا دکھاوے، اوہ اویس کنگ لگ گیا۔ تاڑی، تاڑی، تاڑی۔ لو بگلا بھر کے رکھ لیا تھلے، پڑ وچ ہوئی منڈے دی بلے بلے۔ ایہہ اویس کنگ اے، جیہنے ملک بنیا میر ورگے، طوفان مانے ورگے، چشتی ورگیاں نوں جپھے لائے آ تے سوہنے منڈے دی طوفان مانے نوں جپھا لایا۔ شفیق چشتی ورگے اڑی نوں بہن کے متھاں پائیاں۔ لو ایدھرلے پاسے فیر ریڈ، کالا جیہا کچھا پایا منڈے نے تے ریڈ پاؤندا پیا کھیڈ میدان دے وچ۔ لو کیہڑا جاپھی کمال دا جپھا لاؤگا۔ ایدھرلے پاسے منڈا اتوں ٹپ کے چھنڈا ماردا۔ آؤ۔ نما نما ہسدا تے نخرے جیہے کردا۔ لو جانی سنیارے دے بھانجے دی ریڈ پے جا رہی اے۔ اویس کنگ کنی تے، اک کنی تے اویس کنگ، دوجی کنی تے چھوٹا ویسا۔ چھوٹے گھیالے اندر جٹ چھینے دا، چھینے شکے دا سیٹ کھڑ گیا۔ تے کدے سجے کدے کھبے ٹچ کرن دی کردا کوشش۔ تے کیہڑا نوجوان کمال لوے، اویس کنگ لگ گیا جی۔ اویس کنگ، کنگ، کنگ۔ منڈے دے اتے دی دھماکا مار کے تھوڑا جیہا۔ اور لک بھر لیا منڈے نے بئی، لک بھر لیا منڈے نے لک۔ اویس کنگ دا جپھا، بہت سوہنا جپھا ماریا منڈے نے۔ تھوڑے جیہے سمیں دے بعد پتا لگوگا، کدے سجے کدے کھبے ٹچ مارن دی کردا کوشش۔ استاد۔ کمال دا جپھا۔ او بھائی، پیلے کچھے والے۔ شمسی نوں لگا، 2 نمبر توں منڈا نکل کے۔ دیکھدے آں کمال کروگا۔ اور پوائنٹ شمسی دا ہو گیا، پوائنٹ شمسی دا ہو گیا۔ لو ایدھرلے پاسے جانی سنیارے دے بھانج ریڈ پے چکی اے۔ لو ریڈاں پاؤندا چڑھ چڑھ کے جاپھیاں تے، تے مار مار ہلے، تے پڑ وچ گبھرو دی ہوندی بلے بلے۔ اویسی لگ گیا، چھوٹا اویسا لگ گیا جی۔ کدے گٹ پھڑدا تے ماردا دھکے۔ پوائنٹ ہو گیا چھوٹے ویسے دا۔ دھکا مار کے منڈے نے انج باہر مارتا گڈی نوں۔ لو اگلی ریڈ پا کے سپراواں دا منڈا۔ تیز گڈی آ، شوٹر گڈی آ۔ لو دیکھاں گے کیہو جیہی کمال کروگا۔ آہ 2 نمبر نکا منڈا بھاندی کرنی کوشش۔ تے پوائنٹ جو ہے اوہ ریفری صاحب دی دسو وی تھوڑا جیہا منڈے نے دوائی بھاج دی کوشش کیتی اے، پر گل نہیں بن سکی۔ ریڈ بن جا ہے، نویں گڈی اے۔ کو چھڈی آ بھائی نے کہ جو مزہ نسوار میں، نہ موٹر میں، نہ کار میں۔ تے نیو خان، تے نویں خان، جاپھی چیڑا لگ گیا اگوں۔ دیکھنے ریفری صاحب گل دسوگی۔ شاباش، شاباش، آ گیا، آ گیا، آ گیا۔ پچھم کتا ہو گیا۔ ویری گڈ۔ ہن تے نمبر ہوئی جاؤ جیہڑا ہو جان وچ بھارا۔ ہن تے نمبر ہوئی جاؤ جیہڑا ہو جان وچ بھارا۔ یار نویں لاہور والے منڈے جنے وی آ، ہائیسٹ تے پہنچ جاؤ یار، تہاڈا کوئی آوازاں ماردا پیا، وار وار اعلان کردا پیا، یار تسی کتھے رہ گئے آ؟ میرا بھائی جلدی نا ہائیسٹ تے پہنچو تے کچھے پا کے گراؤنڈ چ آؤ۔ تے جسا اپنا چھان جوانا، لوے پنانے کنڈ جوانا، کہ کچھا پا کے گراؤنڈ چ آ، اپنے دو چار ہتھ وکھا، اپنے دو چار ہتھ وکھا۔ سماں ہو گیا ریفری صاحب، اک بندہ بناؤن ڈیا تاں۔ شمسی دی ریڈ پے چکی اے کہ ہتھ جوڑ متھا ٹیک پائی ریڈ ہووے، تے لوکاں نے پچھے ہٹ تاڑی وجائی ہووے، تے مار کے ڈھاک بلے بلے کروائی ہووے۔ لو شمسی ریڈ ماریا۔ کینچی کڈھ۔ چڑھ، چڑھ، گاں چڑھ، گاں چڑھ، ادھر ہی جانا۔ ادھر ہی ہونا، ادھر ہی ہونا، اتھے ہونا۔ ایہنے ادھر ہی آؤنا۔ کدے سجے، کدے کھبے، کدے ڈار، کدے بھائے، کدے لاؤنی ڈھاک مترو۔ پی کے ددھ تے کھا کے خوراک مترو۔ پر اوہ شمسی نمبر لے گیا۔ سائیڈ تے ہو جاؤ یار۔ بھائی کاشی سندھو صاحب، جلدی ٹیم دوستا۔ پہنچو یار، تے نواں لاہور جلدی گراؤنڈ چ آؤ یار۔ گراؤنڈ دا میچ دا مزہ نہ خراب کرو، پہنچو۔ اگلا سماں شروع ہو گیا۔ اور ادھرلے پاسے ریڈ پئی اے، پوائنٹ ریڈر دا ہو گیا۔ لو فیر ریڈ پئی اے، ویکھ پنیاں، ویکھ پٹ، کھیڈدا کبڈی پت جٹ۔ لو۔ جٹاں دا پتر اے تے پاؤندا کبڈی۔ لو چونہہ جاپھیاں دے وچوں کون منڈا ٹکوگا؟ گورا جیہا رنگ، گورا تے کالا۔ لو گورا تے کالا، پر وائٹ کالے دا ہو گیا، وائٹ کالے دا ہو گیا۔ پر ایداں گھٹ ای ہوندی آ، کیونکہ زیادہ نمبر گورے نوں ملدے آ۔ تے پوائنٹ پر ایس واری کالے دا ہو گیا۔ لو ریڈ جانی سنیارے دے بھانج دی ریڈ۔ فون آیا، لیٹ آیا۔ جا دس کے آؤن گا بھتیجا جی۔ ریڈاں پاؤندا جانی سنیارے دا بھانجا تے ماما جپھے لاؤندا تے بھانجا ریڈاں پاؤندا۔ ویسا لگ گیا، چھوٹا ویسا لگ گیا، بلاں بھن لئیاں منڈے نے۔ او لاہ کے باہر ماریا منڈے نے، نمبر پوائنٹ ہو گیا جاپھی دا۔ عثمانیا۔ ادھر آ۔ یار نواں لاہور تے کاشی سدھو صاحب گراؤنڈ چ پہنچو جلدی ٹیم لے کے۔ انتظامیہ کمیٹی کہہ رہی اے کہ جلدی۔ لو ادھرلے پاسے جپھا لگن دی کوشش ہو رہی اے، جپھا لگن دی۔ او بگلاں بھن لئیاں منڈے نے، چُچ وی پٹ لئی اے، پورا لگدا ہویا۔ لگدا، لگدا، لگدا۔ پوائنٹ جاپھی دا ہو گیا۔ آ جاپھی نے تگڑا جپھا لا دتا اے۔ ہونی چاہیدی اے، منڈے نے بہت تگڑا جپھا لایا۔ ادھرلے پاسے ریڈ مارن واسطے ہرے جیہا کچھے دا منڈا پایا ہویا۔ او بگلاں بھن کے منڈے نے رکھیا تھلے تے ڈھڈ وچ ہوئی بلے بلے منڈے دی۔ قینچی وج گئی، قینچی وج گئی۔ نمبر جاپھی دا ہو گیا۔ ریفری صاحب کہندے کہ نمبر جاپھی دا ہو گیا۔ منڈا۔ سپنا والے منڈے دی ریڈ تے سجی کنی تے منڈا کھڑا۔ دوستا، سائیڈ تے۔ جپھے لاؤندا، کھبی کنی تے کردا ٹچ۔ لو، شوٹ مار گیا منڈا، او پوائنٹ سپناواں دے منڈے دا ہو گیا۔ اگلی ریڈ پاؤن واسطے نویں جیہی کوچ چھڈی اے۔ انگد جٹ چھینے دے چونہہ جاپھیاں تے حملہ بولیا، پر منڈے نے رکھ لیا تھلے بھائی۔ کہندا نہیں وی نہیں، جت کے ای جانا، میں نہیں جانا ہار کے۔ جت کے ای جاواں گا، میں نہیں جانا ہار کے۔ استاداں دیاں پگاں دے شعلے اچے کردے ہوئے منڈے، سوہنی سٹاپ لانا تے جٹ چھینے دی۔ پٹھی پائی ہوئی اے منڈے نے، باہر کڈھن دی کردا کوشش، پر پوائنٹ ہو گیا جافری دا۔ لو ویکھاں گے کیہڑا نوجوان کمال دا جپھا لاؤگا، کیہڑا نوجوان کمال دا جپھا لاؤگا۔ تے شہر والیے توں مان نہ کریں، دل دے کے ساڈے تے احسان نہ کریں۔ ساڈا باپو سانوں دیندا پوری کھل ولیے۔ اوئے ککھاں دے کروڑاں تے کبڈی دا مل ولیے۔ ریفری صاحب نے اشارہ کیتا، کچھا پھڑیا منڈے نے، پوائنٹ ہو گیا ساہی دا۔ توں مان نہ کریں، دل دے کے ساڈے تے احسان نہ کریں۔ ساڈا باپو سانوں دیندا پوری کھل ولیے۔ اوئے ککھاں دے کروڑاں تے کبڈی دا مل ولیے۔ کاشی سدھو صاحب ٹیم لے کے گراؤنڈ تے پجو۔ حیدر، شانی گجر، اسامہ جٹ تے سینڈو۔ لو کاشی سدھو صاحب، تہاڈی ٹیم the ground تے انتظامیہ انتظار کر رہی اے۔ لو سدھو کبڈی کلب، اوئے آ منڈے نوں پا دے۔ لاہور کبڈی کلب جلدی جلدی گراؤنڈ تے پہنچو یار۔ جلدی توں جلدی گراؤنڈ تے پہنچو، 5 منٹ دا تہاڈا ٹائم آ، جلدی جلدی گراؤنڈ تے پہنچو۔ استاد سیٹ ہوئی۔ کوڈی پا، ہتھ مار، کچھ وی نہیں ہویا۔ ہو گیا ساہی دا۔ ادھرلے پاسے ریڈ پاؤن واسطے منڈا شیر کے زمین دا مالک اے۔ اور سجی کنی دے منڈے نے چک لیا۔ اوہ چک لیا، اک پاسے کالا تے اک پاسے گورا۔ دیکھدے آں کی بندا۔ چل۔ کی بندا؟ او مار دے کھچ۔ گورے دا۔ پوائنٹ ہو گیا گورے دا بھائی، پوائنٹ گورے دا بہت چاہندی اے۔ گورے دی سکور بہت زیادہ۔ ادھرلے پاسے کالا کچھا پایا منڈے نے۔ سپورٹس نواں لاہور۔ نواں لاہور۔ سپورٹس نواں لاہور۔ سپورٹ نا، کل نوں وی جدوں مرضی لگ جائے گی۔ جدوں مرضی لے لے۔ میچ دا نام وی اتے لکھیا ہوئے گا۔ ہاں۔ او کہندا نہیں وی نہیں جوانا۔